اے شان آمینہ دے لال نے دسیا ہے آن والا میرے پیغمبر دے کول آیا ہے آکی اندر اللہ دے نبی جی میرے کولو ایک گناہ بڑا وڈا ہو گیا ہے تے دسو او گناہ کیویں معاف ہو سکدا ہے او دی معافی تلافی کیویں ہو سکدی ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے اوے تیری والدہ زندہ ہی اندہ حضور میری امی تے حیات نہیں امی دنیا تو چلی گئی ہے آقا فرماندے نے کیا تیری خالہ ہے وے اندہ آقا میری خالہ زندہ وے میری خالہ موجود ہے میرے آقا فرماندے نے جا جا کے اپنی خالہ کی خدمت کریا کر اللہ تیرے گناہ نو معاف کر دے گا او یار جے ماں تو بعد خالہ دا اینا مقام ہے ماں تو بعد اگر بندہ خالہ دی خدمت کرے اللہ بندے دے گناہ معاف کر دیندہ ہی تے سکی ماں دا ادب کرے گا سکی ماں دا احترام کرے گا سکی والدہ دے نال پیار دے محبت کرے گا اللہ تیرے گناہ منو کیوں معاف نہیں کرے گا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے انسان اپنے باپ دے یارہ دا بھی احترام کریں اپنے باپ دے دوستہ دا بھی احترام کریں اور میں نو یاد آیا ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ مدینے و مکے دے سفر دے جا رہے نے رستے دے اندر چل دیا عمرے واسطے جا رہے نے رستے دے اندر ایک بڑھا جیا بابا مل گیا ہے ایک پیدل سفر کرتا جا رہا ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اپنی سواری تو نیچے اتر آئے نے اور اپنے سر دی پگ لا کے صحابی رسول نے اس بابے دے سر تے رکھ دیتی ہے اپنی سواری بابے نو پیش کر دیتی ہے پھر راہ دے ساتھی سفر دے ساتھی ہمدے نے پیاریا ایک دیہاتی جیا بابا سی ایک پینڈو جیا بابا سی وڈیری عمر دا بابا سی تسی اینو سدو تے کھجورا دے دے انہیں خوش ہو جانا سی تسا اپنی پگ بھی سر تے رکھ دیتی ہے تسا اپنی سواری بھی اس بڑے بابے نو دے دیتی ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اے اکھاں بچ گئیاں نہیں صحابی دیاں تے صحابی رسول آمدہ اے میرے سفر دے ساتھیوں میں اینا کرنا دے نال آمینہ دلال دی حدیث سنی سی آمینہ دلال نے فرمایا سی میری سرکار نے فرمایا سی میرے محبوب نے فرمایا سی آقا نے فرمایا سی اپنے باپ تو بعد اپنے باپ دے یارہ دا بھی حیا کرے آجے میں اس بابے دا ادب احترام تا کیتا ہے اس بڑے بابے نو اپنی سواری تا دے دیتی ہے اے بڑا بابا عام نہیں جے اے بابا میرے باپ عمر دا یار سبحان اللہ میں تا سواری دے دیتی ہے اے بابا میرے باپ دا دوست ہے یار صحابہ دے محبت دے انداز تو نہیں صدقے جائیے باپ تو بعد باپ دے یارہ نال پیار کیتا ہے یہ یارہ نال پیار کرندہ نبی نے درس دیتا ہے کہ سب کے باپ دی خدمت کنی زیادہ ہوئے گی سب کے باپ دی خدمت کرے گا تے کنہ مقام تے شان ملے گا اور میرے دے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے در دولت آن والا ایک نوجوان آیا انہیں آگے اپنے بڑے باپ دی شکایت کر دیتی ہے آگے اندہ محبوب سونیا میرا باپ میری اجازت تو بغیر میرے کپڑیاں جو پیسے کٹ لیندہ میری چیزاں بغیر اجازت دے استعمال کرتا ہے بلاؤ تے پوچھو میرے باپ نو کیوں اس طرح کرتا ہے آمینہ دلال نے ایج کر کے قاصد بھیجے ہے جان والا چلا جاندہ ہے اس بڑے باپے نو جا کے بلایا ہے کہ تو انو اللہ دے پاک پیغمبر اسلام مسجد نبوی دے اندر بلا رہا لے اے بابے دی کمر چوک گئی ہوں ہاتھ دی اندر انہیں سوٹی پھڑی ہے اس طرح چلدہ آ رہا ہے کہ اے پیغام لے کے جان والے نو بڑا بابا پوچھ دے آن والے کس وجہ تو اللہ دے نبی نے بلایا ہے انہیں دسے
رہے ہیں کہ تیرے پتر نے جا کے شکایت کی ہے کہ میرا باپ میری اجازت تو بغیر میرے کپڑیاں جو پیسے کٹ لیندہ ہے. اے بڑھا بابا یہ دی کمر چکی ہوئی ہے ایج کر کے ڈنگوری دے آسرے تے جا رہے ہیں. نالے بابے دیاں چیخاں نکل گئیاں کہ آمد ہے اوے پترا نائی جمدہ تو کینے دا پتر نکلے ہیں تو میں نو باپ نہ سمجھدا تو میں نو اپنا ہمسایہ ہی سمجھ لیندہ میرے تیرے کوٹھے دی مکان دی دوار سانجی ہے چل تو میں نو باپ نہ سمجھدا میں نو ہمسایہ ہی سمجھ لیندہ میرے نبی نے تے ہمسایہ دے بھی بڑے حق دسے نے تو میں نو اپنا ہمسایہ ہی سمجھ لیندہ. نالے بابا روئی جاندائی نالے ٹرا جاندہ تے جا کے مسجد دے دروازے تو جو اندر داخل ہویا ہے میرے تے پاڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے ایسے صحابہ دا جمع غفیر ہے تے میرے آقا نے جدو بڑھے بابے نو دیکھے ہے تے بابے دی صبر دے سارے بندن ٹوٹ گیا نے آمدے نے محبوب سونیا انہوں او سارے وقت بھول گیا نے انہوں او ساریاں گلاں بھول گئیاں نے. اللہ دے محبوب نبی جی اے بچپن دے اندر چھوٹا جیاسی جدو تک اے دودھ نہیں سی پی لیندہ ماں نو اونی دیر تک سکون نہیں سی ملدا جدو تک اے روٹی کھا نہیں سی لیندہ اونی دیر تک میں کدی کھانا نہیں سی کھاتا. اے اللہ دے نبی جی اے او ساریاں گلاں بھول گیا ہے اے بچپن دے اندر چھوٹا جیاسی میں محنت مزدوری کر کے کارمدہ میں اپنے پتر دی پسند دا خیال کردہ اے پھل میرے پتر نو بڑا پسند ہے اے لباس میرے پتر نو بڑا پسند ہے اور میرے عزیز احباب گرامی بستی شیخ آباد بستی شیخ آباد دیو باسیو کدی کدی شہر اس نیت نل بھی جایا کرو نا اے پھل لے جاواں اے پھل میرے ابو نو بڑا پسند ہے اے پھل میری امی نو بڑا پسند ہے اے کپڑا میرے باپ نو بڑا پسند ہے اے کپڑا میری امی نو بڑا پسند ہے جڑے ساڈی پسند دا بچپن دے اندر خیال کر دے رہنے اج اے بڈیرے ہو گئے نے انہاں نو ساڈی خدمت دی ضرورت ہے کدی انہاں دی پسند دا بھی تے خیال کریا کرنا. اے بابا نالے روئی جاندہ نالے دکھی انداز دے نال گلاں کری جاندہ اے تے قدر دا پتہ اودو چلدا جدو ماں چلی جائے یا باپ چلا جائے پھر انسان پچھتاندا پر وقت دوبارہ مڑ کے نہیں آندا. میرے آقا نے بابے دیاں گلاں سنیاں نے آقا فرماندے نے نوجوانا انت و مالک لے ابیکا تمہیں تے تیرا مال بھی تیرے باپ دا حق ہے خبردار خبردار ہے آج تو بعد اپنے باپ نو نہ روکی. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں بڈھیاں دا بڑا ہی مقام دے